الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. احباب ذی وقار، میری معززات روحانی اسلامی ماؤں بہنوں،
خطبہ مسنونہ دے اندر قرآن کریم فرقان حمید دی ایک آیت کریمہ تلاوت کیتی گئی ہے۔ اللہ مالک دے گے دعائے، اللہ صحیح معنی دے اندر بیان کرن دی، سمجھ کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ کوئی بھی جماعت یا کوئی بھی تنظیم جدوں مارز وجود دے اندر آئے اس جماعت نو یا اس تنظیم نو ابتدائی طور تے بڑیاں مشکلات دا سامنا کرنا پیندا ہے۔ اور مشکلات دے نال بڑے کھٹن حالات چو گزرنا پیندا ہے۔ جدوں ابتدائی حالات بہتر ہو جان پھر آسانیاں ہی آسانیاں پیدا ہوندیاں نے۔ میں کسے دنیاوی جماعت یا تنظیم دا تذکرہ نہیں کرنا چاہتا، بلکہ اس عظیم جماعت اور گروہ دے ایک عظیم سالار دا ذکر کرنا چاہنا کہ جیدے مال دے ذریعے، جیدی دولت دے ذریعے اور جس دے قوت بازو اور خون دے ذریعے او جماعت مضبوط اور طاقتور ہوئی، ہر کھٹن حالات دے اندر، مشکل اوقات دے اندر اس ہستی نے وفا دا دامن اختیار کیتا، جنوں قرآن نے السابقون الاولون چ سر فرست شامل کیتا، اور جدے اس جماعت تے اسلام تے اتنے احسانات نے کہ دنیا تے او دے انعامات احسانات تے نیکیاں دا بدلہ نہیں دیتا گیا۔ حضرات گرامی، او ہستی، او شخصیت گلشن رسالت دی مہک دی کلی، آسمان رسالت دا ایک دمک دا پھول، خلیفہ اول میرے نبی دے یار غار حضرت صدیق اکبر نے آکھو رضی اللہ تعالی عنہ، آپ دی او عظیم شخصیت ہے کہ جنہاں نو شرف صحابیت نصیب ہویا، آپ از خود بھی صحابی رسول نے اور آپ دے والد گرامی ابو قحافہ بھی صحابی رسول نے، آپ دی اولاد
حضرت عبد الرحمن بن ابی بکر اور سیدہ عائشہ اور دیگر اولاد بھی صحابہ و صحابیات وچ شامل نے۔ میں قربان جاواں اے او ہستی ہے جندہ باپ بھی صحابی ہے، آپ بھی صحابی رسول نے، اولاد تو بھی یہ شرف ملیا، اور صدقے جاواں آپ دی اولاد بھی صحابی ہے۔ اللہ سبحانہ و تعالی نے اس پاک قرآن دے اندر جتھے میرے نبی دا ذکر کیتا ہے اوتھے نبی پاک دے یار صدیق دا بھی ذکر کیتا ہے۔ اللہ سبحانہ و تعالی نے آپ نو ایسے وفادار اصحاب عطا فرمائے جنہاں نے وفا دی، محبت تے اخوت دی اخیر کر دیتی ہے۔ ذرا آیات قرآنی تے غور فرمانا، صدیق دا گھرانہ او عزت والا گھرانہ ہے جدوں حضرت صدیقہ کائنات یعنی جناب صدیق دی بیٹی دی شہادت دی گل آئی، ادوں بھی گواہی اللہ نے دیتی ہے، تے جدوں صدیق دے ایمان دی سچائی دی گل آئی ادوں بھی گواہی اللہ نے دیتی ہے۔ یعنی اس گھرانے دی وکالت، اس گھرانے دی شہادت، اس گھرانے دی صفائی خود عرش والا رب دے رہا ہے۔ اے قرآن اللہ سبحانہ و تعالی نے میرے پاک نبی نے اس عظیم صحابی دی صداقت دی شہادت اور وکالت کیتی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نو نبوت دا تاج پہنا دیتا گیا ہے۔ میرے آقا علیہ السلام تے ایمان لے آن والے دے اندر پہلا نبی دے صدیق دا نمبر انعام میرے آقا علیہ السلام نے حضرت صدیق اکبر نو دین دا مبلغ بنا کے، اسلام دا دائی بنا کے یہودیاں دے ول روانہ کیتا۔ چلدیاں چلدیاں حضرت صدیق اکبر یہودیاں دے اس ادارے دے اندر، اس مرکز دے اندر پہنچے جتھے یہودی تورات پڑھیا کردے سی، مسلماناں دے خلاف منصوبے بنایا کردے سی۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے یہودیاں نو بھی اسلام دی دعوت دیتی، دین دا پیغام پہنچایا، میرے پاک نبی دی رسالت نو متعارف کروایا۔ انہاں یہودیاں دے اندروں ایک پڑھیا لکھیا آدمی ہے، یہودیاں دا ایک عالم نام ایک کھڑا ہو کے آندا ہے، اوے ابو بکر تو اللہ دے ول سانو بلان واسطے آیا ہے، مینوں اے دسنا تہاڈا رب تے مسلماناں تو قرضے دا مطالبہ کردا ہے؟ معاذ اللہ، اے کائنات دا رب فقیر ہے، اسی غنی ہاں۔ اللہ اکبر اللہ۔ جدوں اللہ رب العالمین دے حکم دی، رب العالمین دے آرڈر دے مطابق، اللہ رب العالمین دے پیغام دے مطابق نام حضرت صدیق اکبر نے توحید تے رسالت دی دعوت دیتی۔ انہاں دے وچوں ایک بدبخت اٹھیا، انہیں ذات رب العالمین دے بارے نازیبا کلمات آکھے، آندا اے مسلمانہ دا رب فقیر ہے، اسی غنی ہاں۔ اللہ اکبر اللہ۔ حضرت صدیق اکبر دے ایمان دی کیفیت نوٹ کریں، آپ رضی اللہ تعالیٰ عنہ اکیلے نے، یکتا و تنہا نے، جن نے اللہ دی گستاخی تن اللہ دے بارے نازیبا کلمات بولے، حضرت صدیق اکبر نے او دے
چہرے تے ایک تماچا رسید کر دیتا. اللہ اکبر اللہ. ایمان نے گوارا ہی نہیں کیتا کہ اے بدبخت کائنات دے اندر اللہ رب العالمین دی گستاخی صدیق دی ذات دے سامنے کرے. اللہ اکبر اللہ. انہاں یہودیاں نے حضرت صدیق اکبر دے کولوں بدلہ لینا چاہیا. اللہ اکبر اللہ. انہاں نبی پاک دی عدالت دے اندر نام اے رٹ دائر کر دیتی ہے. تواڈے صدیق نے یہودیاں دے عالم تے تماچا رسید کیتا ہے. اللہ اکبر اللہ. میرے نبی دی عدالت دے اندر فیصلہ آ گیا. آپ علیہ السلام نے فرمایا میرے صدیق اس گل دی انصاف تے حقیقت تلاش کیتی جائے گی. اگر تیرا قصور ہوئے گا پھر بدلہ دینا پہ جائے گا. اللہ اکبر اللہ. اے یہودی اندے نے اساں اللہ دی گستاخی نہیں کیتی. اے صدیق غلط بات بیان کر رہے نے. اللہ اکبر اللہ. جناب صدیق نے آکھیا سونےو انہاں ذات خداوند دے بارے نہ زیبا کلمات آکھے میرے ایمان نے گوارا نہیں کیتا. میرے آقا علیہ السلام فرماندے نے ارے صدیق یا تے اس گل دی شہادت گواہی دینی پائے گی نہیں تے پھر بدلہ دین واسطے تیار ہو جاؤ. میرے نبی دے صدیق نو دنیا تے کوئی گواہ نہیں ملیا. آسماناں دیاں بلندیاں تو اللہ رب العالمین نے صدیق دی صداقت دا اعلان کر دیتا ہے. اللہ فرماندے نے سونےو صدیق دے بارے جلدی نہ کریا جے. لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ فرماندے نے سونےو اے یہودی جھوٹے نے کذاب نے میرے ابو بکر دی ذات سچی ہے جدوں انہاں نے اللہ دے بارے ناپاک کلمات آکھے. اللہ فرماندے نے میں سن لیا سی. اللہ رب العالمین نے صدیق دی شہادت آسمانہ دیاں بلندیاں تو دے کے صداقت دا اعلان کر دیتا ہے. پتہ کی چلیا صدیق دی عزت دی گل آئے اللہ آسمانہ تو دفاع دے طور تے قرآن نازل کر دیندا ہے. جے صدیقہ کائنات تے تہمت لگے نا اللہ آسمانہ تو برات دا اعلان کر دیندا ہے. اللہ اکبر اللہ. عرض کرنا چاہنا ایک کون عظیم شخصیت ہے. آؤ ذرا قرآن دیاں آیات تو میرے نبی پاک دے صحابی دی ذرا محبت تے پیار عقیدت دا منظر نوٹ کر لو. اللہ اکبر اللہ. میرے نبی پاک علیہ السلام تے اپنا سب کچھ قربان کر دینے والے اینی میرے پاک نبی دے نال محبت دے نام اینی عقیدت ساری کائنات نالوں زیادہ صدیق اکبر نے میرے نبی نال محبت کر کے دکھائی ہے. جنگ دا موقع ہے آپ دا ایک بیٹا اجے مسلمان نہیں ہویا عبد الرحمن بن ابی بکر میدان احد جیڑا مسلمانہ دے مقابلے دے اندر کفار دا زور بازو بن کے آیا تے آ کر کے آندا ہے ابا جی میدان احد دے اندر تسی بار بار میری تلوار دے نیچے آندے سو میں تانوں بابل سمجھ کے معاف کر دیندا سی. حضرت صدیق اکبر دا ایمان کیسا ہے. آپ فرماندے نے بیٹا تو تا مینوں باپ سمجھ کے معاف کر دیتا ہے اگر میری تلوار دے ہیٹھ آ جاندو میں بیٹا سمجھ کے معاف نہ کردا بلکہ نبی دا دشمن سمجھ کے تیرا خاتمہ کر دیندا نبی دی محبت دا پرچم بلند کر دیندا. اے محبت ہے. عرض کرنا چاہنا اللہ کریم نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. اللہ فرماندے نے جیڑا حق لے کے آیا او بھی سچا ہے تے جن نے او دی تصدیق کیتی او بھی برحق ہے. اللہ اکبر اللہ. ایک میرے نبی دا ہم سفر ایک میرے نبی دا ہم
سفر امی عائشہ دا بابا ابو بکر جیڑا نبی نال پھر گیا گلی گلی صدیق و عمر عثمان علی مل کے ذرا صدیق و عمر عثمان علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق و عمر عثمان علی اے چارے میرے نبی دے بیلی اے چارے میرے نبی دے بیلی پھل گلاب تے وانگ چمبیلی جیڑا منتا نہیں ہے نا چاراں نوں جیڑا منتا نہیں ہے نا چاراں نوں سینہ کٹدا پھرے وہ گلی گلی ہر نگر نگر ہر گلی گلی صدیق و عمر عثمان علی حضرات گرامی آؤ میں قرآن چو ثابت کرام اللہ نے نبی تو بعد صدیق دا رتبہ سب تو اعلیٰ بنایا ہے پیغمبران تو بعد سب تو زیادہ نبیاں والیاں خوبیاں صدیق اکبر دی ذات دے اندر سی اے قرآن پڑھ کے ویکھ لو اللہ نے جتھے میرے نبی دا ذکر کیتا ہے نبیاں دی جماعت دا ذکر کیتا ہے اوتھے صدیقاں دا ذکر آیا حضرات گرامی قرآن دے اندر نبیاں تو بعد پہلا نمبر صدیقاں دا آیا میرے نبی کریم علیہ السلام دی زبان تے اپنے تو بعد صدیق دا نام آیا دشمن بھی نبی تو بعد صدیق نو افضل مندا ہے آؤ ذرا قرآن دی اس آیتوں میں اے مسئلہ ثابت کر دینا چاہنا اللہ رب العالمین نے نبوت تو بعد رتبہ بنایا ہے تے صدیقاں دا بنایا ہے اللہ فرماندے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ ایتھے نبیوں تو بعد پہلا نمبر صدیق دا ہے مینوں کعبہ تے رب دی قسم ہے حدیث دے اندر نبی تو بعد پہلا نمبر صدیق دا ہے قرآن دے اندر امت وچ پہلا نمبر صدیق دا ہے تاریخ دے اندر امت دے اندر پہلا نمبر صدیق دا ہے تفسیر دے اندر امت دے اندر پہلا نمبر صدیق دا ہے جے نہیں یقین آیا تے آؤ آیت قرآنی تو ثابت کر دیواں اللہ کریم نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون اللہ فرماندے نے دین لے کے آن والا بھی سچا ہے تے پہلا منن والا بھی سچا ہے اللہ اکبر اللہ ایک اور قرآن دی آیت سننا اللہ فرماندے نے ثانی اسنینی اذ ہما فی الغار ہجرت دا سفر ہے میرے نبی پاک علیہ السلام دے یار غار آپ دے ہم سفر نے اللہ فرماندے نے دوواں چوں دوسرا حضرات گرامی دھیان کرے آجے حضرت شیخ القرآن محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فرماندے سینا اس جملے چوم اللہ نے صدیق نو میرے نبی تو جدا نہیں ہون دیتا حالانکہ اللہ رب العالمین دی ذات الگ الگ ذکر بھی کر سکتی سینا ہوا واہ ہوا اے نبی تے صدیق دی محبت قرآن دے اندر ایک لڑی دے اندر پرو دیتی گئی ہے ثانی اسنین دوواں چوں دوسرا پہلا نبی ہے تے دوجا صدیق ہے ایتھے بھی نبی تو بعد صدیق دی گل آئی ہے حضرات گرامی آؤ بڑی عقیدت دنال میں حدیث پاک چوں اے مسئلہ ثابت کر دیواں میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو احد پہاڑ دنال پیار سی میرے نبی کریم علیہ السلام احد پہاڑ تے تشریف فرمانے اچانک احد پہاڑ نے لرزہ کھانا شروع کر دیتا احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا میرے آقا علیہ السلام نے اپنا قدم مبارک نہ اس جناب احد پہاڑ تے رکھیا آپ علیہ السلام نے فرمایا اس بتیا
احد اسبت یا احد فانما علیک نبی و صدیق و شہیدان. آپ نے فرمایا احد پہاڑ تھم جا، رک جا، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے، تے دو شہید نے، ایک عمر بن خطاب سی، ایک حضرت عثمان سی. اس آیت کریمہ دے اندر حدیث دے جملے دے اندر بھی پہلا نمبر صدیق دا ہے. حضرات گرامی خلافت دے اندر پہلا نمبر صدیق دا ہے، امانت دے اندر پہلا نمبر صدیق دا ہے. آؤ ذرا میرے نبی پاک دے زمانے دے دشمنہ دے کولوں پوچھ لو. اللہ اکبر اللہ. احد دا میدان جنگی پالیسی میرے پیارے نبی نے اختیار کی ہے. آپ نے فرمایا صحابیوں چھپ کے خفیہ طریقے دے نال بیٹھ جاؤ. اے ابو سفیان آیا، خالد بن ولید آیا، انہیں مسلماناں نو للکاریا. ابو سفیان سب تو پہلے کی آندا ہے حل منکم محمدن، حل منکم محمدن صلی اللہ علیہ وسلم. ابو سفیان آندا ہے کہ آپ تو آڈے وچوں محمد ہے نے، آکو صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام نے صحابہ نو روکیا، این دیاں گلاں دا جواب نہیں دینا. اللہ اکبر اللہ. اے پھر دوبارہ بولیا، نبی تو بعد دشمن کی دا نام بول دائیں. آندہ ہے حل منکم ابن ابی قحافہ، حل منکم ابن ابی قحافہ. اے دشمن نو بھی پتہ ہے کہ نبی تو بعد امت وچ سب تو اعلیٰ درجہ ہے تے صدیق اکبر دا درجہ ہے. آندا ہے کہ آ تواڈے وچوں ابن قحافہ دا پتر ہے وے. میرے آقا نے منع فرمایا جواب نہیں دینا. انہیں پھر بولیا حل منکم ابن الخطاب، کہ آ تواڈے چوں خطاب دا بیٹا یعنی عمر موجود ہے. آپ علیہ السلام نے جواب دین تو منع فرمایا. انہیں نا بلند آواز دے نال اپنے جناب بت دا نعرہ لایا. آندے اولو حبل، اولو حبل، میرا حبل جت گیا، لات تے منات دی فتح ہو گئی. میرے آقا فرماندے نے صحابیوں ہن چپ نہیں رہنا. انہیں غیر اللہ دا نعرہ لا دیتا ہے. اے آندے لنا عزا ولا عزا لکم. آندے ساڈے کول عزا ہے، تواڈے کول عزا نہیں. ساڈے کول لات منات تے حبل ہے، تواڈے کول اے باطل تے جھوٹے خدا نہیں. میرے آقا علیہ السلام نے فرمایا اینو للکار کے آنکھوں. حضرت عمر فاروق نے نعرہ توحید بلند کیتا، لنا مولا ولا مولا لکم. حضرات گرامی آؤ بڑی محبت دے نال حضرت صدیق اکبر دے ایمان تے غور فرمانا. میرے آقا علیہ السلام فرماندے نے میری امت دے لوگوں صدیق نو رنج نہ پہنچاؤ، صدیق نو دکھ نہ دیو، صدیق نو تکلیف نہ دیو. جیڑا صدیق نو تکلیف دیندا ہے میرے نبی نو بے چین کردا ہے. میرے آقا علیہ السلام دے کول ایک شکایت آئی. صحابہ کرام نے حضرت صدیق اکبر دی عزت تے توقیر دے وچ فرق کیتا. میرے آقا علیہ السلام ناراض ہوئے. آپ اپنے صحابہ نو جمع فرما کے آندے نے اوے میرے عمر، میرے عثمان، میرے صحابہ دی جماعت صدیق دی عزت کرو. صدیق و عظیم ہستی ہے. جدوں سارے لوگ مینوں کذب تام جھٹلا رہے سی، میری جو تکذیب بیان کر دے سی، ساری کائنات مینوں جھٹلا رہی سی، ادوں صدیق میری سچائی بیان کردا سی. میرے آقا فرماندے نے جنہ نفع مینوں صدیق نے دیتا ہے اینا ہور کسے نے نفع نہیں دیتا. صدیق دے ایمان نے، مال تے دولت نے میرے نبی دے بازو مضبوط کیتے. آپ علیہ السلام نے فرمایا میں دنیا دے اندر ساری کائنات دے احسانات دا مول پا دیتا ہے. کسے نہ کسے طریقے دے نال پوری کائنات دیاں نیکیاں تے احسانات دا مول پا دیتا ہے. صدیق دیاں اینیاں نیکیاں نے، اینے میرے تے احسان نے کہ صدیق دیاں نیکیاں دا بدلہ میں نہیں دے سکدا. صدیق دیاں نیکیاں دا مول پانا ہے تے عرشاں والے رب نہیں پانا ہے.
اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا بڑی محبت دے نال ذرا آیات قرآنی تے غور فرمانا. ایک کون صدیق ہے؟ والسابقون الاولون من المہاجرین والانصار. میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام تے آیت کریمہ نازل ہوئی. درجہ انہاں دا عالی ہے جنہ اسلام دے اندر سبقت کیتی ہے. اے تا او صدیق اکبر ہے یارو، اے تا او صدیق اکبر ہے یارو، جنوں موڑتے آپ جنوں، اے تا او صدیق اکبر ہے یارو، جڈی موڑتے احمد چڑھیا. کون صدیق ہے؟ اے تا او صدیق اکبر ہے یارو، جدی موڑ تے احمد چڑھیا. پوری خلقت دے وچوں جنے پہلا کلمہ رسول دا پڑھیا تے روز حشر نو او شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا. روز حشر نو او شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا. حقدار ہے او جنت دا یارو جنہیں لڑ صدیق دا پھڑیا. اللہ اکبر. اللہ عرض کرنا چاہنا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے اس عظیم صحابی دی آؤ ذرا قرآن وچوں صفت سکھ لینے ہاں. میرے نبی کریم نے ایک موقع تے دعا کی، اللہ مینوں مسکینہ چ زندہ رکھی، مسکینہ چ مینوں موت آئے، اللہ میں مسکینہ چ رہنا پسند کرنا. حضرت صدیق تجارت دا کاروبار کرنے والے سی، مال دی بہتات سی نا. میرے نبی پاک دیاں دعاواں دا اثر آپ تے آیا. اللہ دی قسم حضرت صدیق نے آکھیا اللہ جی دے نال میری محبت تے دوستی ہے او نبی دعاواں کرتا ہے، اللہ مینوں ایک دن سیر ہو کے کھلائی، ایک دن مینوں بھکھیاں رکھی تاکہ میں تیرا ذکر تے صبر کراں. اللہ اکبر. اللہ حضرت صدیق اکبر نے نام اپنے مال نو اللہ دے راستے وچ خرچ کیتا تے خرچ کیویں کیتا اے انداز قرآن دس رہا ہے. الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم فلا خوف علیہم ولا ہم یحزنون. اللہ فرماندے نے او لوگ جڑے اپنے مالاں نو راتی خرچ کردے نے تے دنے خرچ کردے نے. تے صدیق اکبر نے او نبی دیاں دعاواں سنن تو بعد کچھ مال راتی خرچ کر دیتا سی، کچھ سویرے خرچ کر دیتا، کچھ اجالیاں چ خرچ کیتا، کچھ اندھیریاں چ خرچ کیتا، کچھ چھپ کے خرچ کیتا، کوئی اعلانیہ خرچ کیتا. اللہ نو صدیق دی ادا اتنی پسند آئی جویں جویں صدیق دیندا جا رہا ہے اللہ قرآن بناندا جا رہا ہے. اللہ فرماندے نے او لوگ انہاں تے قیامت نو کوئی غم نہیں ہونا، کوئی پریشانی نہیں ہونی جڑے راتاں نو خرچ کردے نے، دن دے اجالیاں چ خرچ کردے نے، چھپ کے خرچ کردے نے، اعلانیہ خرچ کردے نے. اللہ اکبر. اللہ دی قسم صدیق دی صداقت تے ایمان دی گواہی خود ذات باری تعالی اپنے قرآن دے اندر دے رہی ہے. اللہ اکبر. میرے نبی پاک علیہ السلام دے صحابہ تے ظلم ڈھائے جاندے سی، صدیق دے مال نے میرے نبی پاک نو کنا فائدہ دیتا. میرے نبی کریم علیہ السلام دے جان نثار وفاواں دے پے کر حضرت بلال تے امیہ ظلم کردا ہے نا. اللہ اکبر. اللہ ڈھیروں رقم دے کے صدیق نے بلال نو آزاد کر کے نبی دی خوشی حاصل کیتی ہے تے قرآن نازل ہویا. اللہ فرماندے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَىٰ وَلَسَوْفَ
فسوف یرضا۔ حضرات گرامی اللہ رب العالمین جناب صدیق دی صداقت نبی پاک دے نال وفاواں دا ذکر پیا کردا ہے۔ اللہ اکبر اللہ میرے بھائی اے عظیم ہستی ہے جن نے ہر موڑ تے نبی دے نال وفاواں کیتیاں نے۔ میرے آقا بڑے بے چین ہوندے سی جدوں صدیق دی صداقت ایمان تے کیچڑ اچھالیا جاندا سی۔ پتہ کی چلیا جیڑا اج بھی جناب صدیق اکبر دے بارے بد زبانی کرے او میرے نبی پاک نو دکھ پہنچاندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صدیق دے میرے تے اینے احسان نے میں انہاں دا مل نہیں پا سکیا۔ اللہ اکبر اللہ جے صدیق دیاں نیکیاں دا تذکرہ سننا چاہندے ہو سنو ذرا۔ میرے نبی پاک علیہ السلام حجرہ عائشہ دے اندر تشریف فرمانے تے حضرت عائشہ نے سہانی تارو بری رات حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی اے دسو آسمان دے تاریاں جنیاں بھی کسے دیاں نیکیاں ہیں؟ میرے آقا فرماندے نے عائشہ میرے عمر دیاں نیکیاں آسمان دے تاریاں جنیاں نے۔ حضرت عائشہ دے دل دے اندر خیال آیا کہ میرے ابا جان دا نام آئے گا، صدیق اکبر دا نام آئے گا، کیونکہ روزے دے اندر عبادت دے اندر حج دے اندر جہاد دے اندر تلاوت قرآن دے اندر صدقات و خیرات دے اندر پہلا نمبر ہمیشہ صدیق دا ہی ہوندا سی۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اے عائشہ تو تعجب کیوں کرنی ہے، تو اے دیتے پریشان کیوں ہونی ہے؟ عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں تاریاں جنیاں نے، ابو بکر دیاں ایکو رات دیاں اینیاں نیکیاں نے۔ جان چند قدم چلے اس راتی جنگل دے وچ کارے، جان چند قدم چلے اس راتی جنگل دے وچ کارے، قدم نبی دے زخمی ہوئے تے چلن کولو ہارے، تے ابو بکر نے پاک نبی نو موڈیاں اتے چایا، ہے اے بات تعجب والی راوی ذکر سنایا، غار اندر سن بہت سوراخاں، کیڑی رات عظیم رات ہے، غار اندر سن بہت سوراخاں، جو جو نظری آئیاں چادر پھاڑ صدیق پیارے ساریاں بند کرائیاں، ڈنگ دتا سب ابو بکر نو تے ہنجو ہو گئے جاری، قطرے ڈگے نبی دے مکتے تے جاگ اٹھے اکباری، تا ابو بکر نو درد مکانے، تا ابو بکر نو درد مکانے، لب حضرت نے لائی، تا ابو بکر نو درد مکانے، لب حضرت نے لائی، درد دور ہوئی اس ویلے، درد دور ہوئی اس ویلے، تے دیر نہ لگی کائی، ایک رات دیاں اینیاں نیکیاں نے حضرت صدیق اکبر دیاں، میں قربان جاواں میرے نبی دا اس کائنات دے اندر آخری دیہڑا ہے، میرے نبی پاک دی گود صدیقہ ہے، میرے آقا علیہ السلام نے اپنا سر صدیقہ کائنات دے جناب گود دے اندر رکھے آئے، دنیا دی آخری رات بھی میرے نبی دا سر حضرت صدیقہ دی گود دے اندر ہے، تے مکے دی آخری رات بھی نبی دا سر صدیق دی گود اندر ہے۔ کرانہ کنہ اچھا ہے، اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا، میرے نبی کریم علیہ السلام نے حضرت صدیق دے
نبی اے دشمن سر تے چڑھائے نے اتاں تے دھیان مارو انہاں دے قدم بھی نظر آ رہے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے میرا ابو بکر اساں دوویں نہیں ساڈے نال تیسرا خدا دی ذات ہے. لا تحزن ان اللہ معنا. موسیٰ نبی تے فرعون نے جدوں جناب والا آپ تے حملہ کرنا چاہیا تے موسیٰ نبی دے اصحاب بھی پریشان ہو گئے. آندے نے موسیٰ پیغمبر اگے دریا دیاں موجاں نے پیچھے فرعونی فوجاں نے. موسیٰ نبی کی آندے نے انما یا ربی سیہدین. اوے میرے امت دے ماننے والو غم نہ کرو موسیٰ دے نال اللہ دی طاقت بھی موجود ہے. ادھر میرے آقا ہے وہی سبق پڑھا رہے نے صدیق نو لا تحزن ان اللہ معنا. اوے صدیق غم نہ کر اللہ دی مدد میرے تواڈے نال ہے. اللہ دی قسم کون صدیق ہے جن نے نبوت دا بوجھ اپنے کندھیاں تے اٹھایا. اللہ دی قسم میرے نبی دا اینا بھار سی نا میرے نبی پاک دی اینی طاقت ہے فرشتہ حتیم وچ میرے نبی پاک نو ترازو دے اندر رکھ کے نا 10 دے نال تولدا ہے 20 دے نال تولدا ہے 30 آدمیاں دے نال ماپیا جاندا ہے. اے دونوں فرشتے 100 آدمی نو ایک پلڑے دے اندر رکھ کے میرے نبی پاک دے نال جناب والا وزن کر رہے نے. میرے نبی پاک دا پلڑا زمین تے لگا ہے 1000 دے نال میرے پاک نبی دا وزن کیتا گیا تاں میرے نبی پاک دا پلڑا باری ہے. اے فرشتے کہن تے مجبور ہو گئے اے تے او عظیم شخصیت ہے ستے آسمان ستے زمین وما فیہا اے دے خزانے ایک پلڑے چ رکھ جاؤ تے نبوت دے بوجھ تے بھار دا مقابلہ نہیں ہو سکدا. پر میں صدیق دی عظمت تو قربان جاواں. اللہ اکبر. اللہ اے کون صدیق ہے آئی پہلی منزل غار دیے آئی پہلی منزل غار دیے آزمائش یار دے یار دیے چایا موڈے پار نبوت دام چایا موڈے پار نبوت دام اسوار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے. اللہ دی قسم ہے او منظر کنا پیارا ہوئے گا جدوں صدیق دی گود انج ریل بن گئی ہوئے گی تے میرے نبی دا سر قرآن لگدا ہوئے گا یفتح القرآن فی الرحل. اللہ اکبر. اللہ میرے نبی دا چہرہ قرآن دے ورکیاں جیسا پیارا ہے. اللہ دی قسم ہے میرے آقا علیہ السلام نو اپنی گود دے اندر صدیق نے لٹایا ہے. سب میرے نبی پاک دے صدیق نو ول ول ڈس رہے آئے نا. صدیق دی استقامت تے کیا کہنے آواز نہیں نکالی. نبی پاک نو تھکاوٹ دا جناب والا اثر سی نا. میرے آقا علیہ السلام نیند دے اندر صدیق دی گود کنی مٹھی ہے خطریاں دے اندر بھی میرے نبی پاک بے چین ہو کے سو گئے. اینج کر کے نا صدیق نو جدوں سپ نے بار بار ڈسیا آپ دی اکھاں چوں ہنجو میرے پاک نبی دے وضحا دے چہرے تے گردے نے. میرے آقا یک بار بیدار ہوئے. میرے آقا علیہ السلام نے فرمایا صدیق کس چیز نے تینوں دکھ دیتا ہے. میرے نبی پاک نو صدیق دی بے چینی بے قرار کر دیندی ہے. میرے سونے نبی نے اپنا لب صدیق دی ایڑی تے لایا. اللہ پاک نے اسے ویلے شفاواں عطا کر دتیاں نے. جے میرے نبی دا لب علی دی اکھیاں تے لگے شفاواں مل جاندیاں نے. میرے نبی پاک دا لب نہ جابر دی ہنڈیاں دے وچ پے جائے 1400 صحابہ نو کھانا کفایت کر دیندا ہے. اللہ دی قسم لوکاں دے جھوٹے پیراں دے لعاب دے اندر وباواں ہی وباواں نے میرے پیر دے لب دے اندر شفاواں ہی شفاواں نے. برکتاں والا لب میرے نبی پاک علیہ السلام دا. میرے بھائی سوچتا صحیح نا سارے صحابہ دا مقام مکرائے نا. میرے آقا علیہ السلام میدان حضرت علی رضی اللہ تعالی عنہ نو لے کر کے نا جدو بیت اللہ دے اندر آئے میرے نبی نے بیت اللہ دے اندر مجسمے اتارے. اللہ اکبر. اللہ حضرت علی میرے نبی پاک دے نال نے. حضرت علی محبت دے نال آندے نے اللہ دے نبی تسی میری پشت
تے سوار ہو جاؤ، تسی میری پشت تے سوار ہو کے نام انہاں مجسمیاں تے تصویراں نو اتار دیو۔ میرے آقا فرماندے نے علی تو نبوت دا بھار نہیں چک سکدا۔ اللہ دی قسمیں صدیق دے ایمان دے کیا کہنے، صدیق دی طاقت دے کیا کہنے۔ اللہ نے اصل وچ شان ودانا سی نا، 3 میلاں دا سفر ہے مکیوں غار سور دا، میرے نبی چند قدم چلے تے آپ نو تکلیف تے تھکاوٹ تے اثار نمودار ہوئے۔ حضرت صدیق اندے نے اللہ دے نبی تسی میرے کندیاں تے سوار ہو جاؤ، تے جدوں میرے آقا چند قدم چل دے جا رہے نے نا، حضرت صدیق کدی میرے نبی پاک دے آگے آندے نے کدی پیچھے جا رہے نے۔ میرے آقا علیہ السلام نے ویکھیا صدیق تیریاں بے قراریاں کیوں ود گئیاں نے؟ حضرت صدیق فرماندے نے سونیو میں تواڈے آگے اس واسطے آنا کہ اگوں تواڈے تے کوئی حملہ کرے مینوں تکلیف ہوئے، عقب تو کوئی حملہ کرے تے مینوں تکلیف تے نقصان ہوئے۔ میری تکلیف تے نقصان کلے صدیق دا نقصان ہے، تواڈا دکھ پوری کائنات دا دکھڑا ہے نا۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک دیاں رکھوالیاں کیتیاں، میرے نبی پاک دے نال فاقے کٹے، اللہ دی قسم ہے غار دے اندر نا میرے نبی پاک علیہ السلام دا مکمل طور تے ساتھ دینے والے صدیق اکبر دی ہستی ہے۔ اللہ اکبر اللہ، اج میرے نبی دے اس وزیر نو اسلام دے سفیر نو تو غاصب کہنا ہے، تو آنا ہے خلافت دا حق نا پیارے علی دا سینا یا فلاں شخصیات دا سینا، مینوں اے دسنا میرے نبی پاک دی زندگی دے آخری دیہاڑے نے آپ عائشہ نو فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو نماز پڑھائے۔ ایک موقع تے اما عائشہ دیاں نے اللہ دے نبی جی میرے ابا دی طبیعت بڑی کمزور ہے نا، بڑے ٹھنڈے دل والے نے، اللہ اکبر اللہ انہاں نو تہاڈی بیماری تے بے چینی تہاڈے تو بغیر کیویں نماز پڑھان گے؟ آپ فرماندے نے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، بار بار اے ہوئی الفاظ میرے نبی دی زبان تے، ابو بکر نو آکھو نماز پڑھائے۔ اما جان فرماندیاں نے عمر نو کہہ دینے ہم، آپ فرماندے نے مرو ابا بکر، نبی دا حکم ہے میرے مصلی تے امامت لئی آئے گا تے صدیق اکبر ہی آئے گا۔ اللہ اکبر اللہ، عرض کرنا چاہنا 17 نمازاں صدیق اکبر نے میرے نبی پاک دی زندگی دے اندر پڑھائیاں۔ پتہ کی چلیا نبی تو بعد امامت ملنی ہے، نبی دی خطابت ملنی ہے، نبی دی خلافت ملنی ہے، امامت تے قیادت ملنی ہے تے صدیق اکبر نو ہی ملنی ہے۔ عرض کرنا چاہنا ایک عورت میرے نبی پاک دے کول آئی، آندی اللہ دے نبی میں کچھ مسائل پوچھنا چاہنی ہوں، میں کچھ تواڈے تو مسائل دریافت کرنا چاہنی ہوں۔ آپ نے فرمایا بی بی میں ذرا جلدی دے اندر اسی تیرے مسائل دا کل حل کر دیاں گے۔ اے بی بی دا عقیدہ نوٹ کریو، مشکات دے اندر روایت موجود ہے، آندی اللہ دے نبی جے کل تسی نہ ہوئے اپنے خالق نال مل گئے، صحابیہ دا بھی عقیدہ ہے کہ نبیاں دنیا تے رہنا ساری کائنات نے ٹر جانا ہے۔ اے بی بی آندی ہے جے میں کل آواں تسی نہ ہوو پھر میرا کی بنے گا؟ میرے آقا فرماندے نے بی بی تیرا مسئلہ نہیں رہن لگا، جے میں نہ ہویا تے میرا صدیق ضرور ہوئے گا۔ پتہ کی چلیا خلیفہ بلا فصل صدیق ہے میرے نبی پاک دا صحابی نا۔ عرض کرنا چاہنا میرے نبی پاک علیہ السلام دے صحابی دیاں جے نیکیاں دی گل پوچھو نا، میرے آقا علیہ السلام نے فرمایا میری امت دا جیڑا بندہ جوڑا جوڑا خرچ کرے کسے شے دا اونوں نا بابو صدقہ دے وچوں بلایا جائے گا، جیڑا نماز پڑھے اونوں بابو صلاۃ وچوں بلایا جائے گا، جیڑا جنابے والا روزہ رکھے بابو ریان وچوں بلایا جائے گا، جڑا ذکر کردا ہے نا ذکر دے موتی رولدا ہے او بابو ذکر چوں بلائے گا۔ حضرت صدیق اکبر فرماندے نے سونیو کیا کوئی ایسا بھی خوش نصیب ہے جنوں جنت دے 8 بوئیں چوں بلایا جائے گا؟ آپ نے فرمایا الا وہی ابا بکر، آپ نے فرمایا میری امت دے اندر جنت دے 8 دروازیاں چوں آواز پینی ہے تے غار صدیق نو پینی ہے۔
جنت دے 8 دروازے صدیق لئی سجائے گئے۔ ایک دن مسجد نبی دا منظر سی، صحابہ بیٹھے نے، میرے آقا صحابہ دی تربیت بڑی سونی کر دے سی۔ آپ نے فرمایا من اطعم منکم اليوم مسکینا، اوے میرے صحابہ کیا اج دے دن کسے نے مسکین نو کھانا کھلایا جے؟ سارے صحابہ چپ نے۔ صدیق آندے نے سونےو مسکین نو کھانا کھلان والی نیکی تواڈے صدیق نے کیتی ہے۔ آپ نے اگلا سوال کیتا حل منکم اليوم صائما، میرے بھائی سنیا جے ذرا ترمذی شریف دی روایت ہے، آپ نے فرمایا صحابیوں اج دے دن کوئی روزے نال بھی بیٹھا ہے، کنے تواڈے جو روزہ ادا ہے؟ اللہ اکبر اللہ۔ سارے صحابہ خاموش نے۔ صدیق آندے نے آنا یا رسول اللہ، اللہ دے نبی میں اج روزہ رکھیا ہے۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تیسرا سوال کیتا من آدم منکم اليوم مریضا، اج دے دن تواڈے چوں کسے نے بیمار بندے دی بیمار پرسی بھی کیتی ہے، عیادت تے تیمارداری بھی کیتی ہے تے دسنا؟ سارے صحابہ خاموش نے۔ جناب صدیق اکبر آندے نے اللہ دے نبی اج میں آندیاں بیمار دی عیادت بھی کر کے آیا۔ آپ نے ایک اور سوال کیتا جڑا پہلے سوالاں نالوں کچھ مشکل سی نا۔ آپ نے فرمایا من اتبع منکم اليوم جنازہ، اج دے دن تواڈے چوں کسے نے کسے مسلمان دا آخری حق یعنی جنازہ بھی ادا کیتا ہے؟ دسیں۔ سارے صحابہ دے وچوں او دا نمبر آیا جندا قرآن وچ پہلا نمبر ہے، حدیث وچ پہلا نمبر ہے، تفسیر دے اندر پہلا نمبر ہے، ہجرت دے راواں دے اندر پہلا نمبر ہے۔ عرض کرنا چاہنا جدوں معراج دی رات سی اودوں میرے نبی دی سواری براق بنیا، میرے نبی دا ساتھی جبریل بنیا۔ جدوں ہجرت دی رات سی اودوں سواری بھی صدیق بنیا تے ساتھی بھی صدیق بنیا۔ میرے آقا علیہ السلام نے چوتھا سوال کیتا، صدیق اکبر آندے نے آنا یا رسول اللہ، اللہ دے نبی اج میں نا ایک مسلمان دا جنازہ بھی ادا کیتا ہے۔ میرے آقا علیہ السلام نے سوالاں دا سلسلہ روک دیتا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اوے میرے صحابیوں جس بندے دے اندر اینیاں نیکیاں ہون، اینیاں دے اندر خوبیاں ہون، او دے لئی اللہ جنت دے 8 دروازے کھول دے گا۔ میرے بھائی عام حضرت صدیق دے نال محبت دا دامن بھر لیں، خدا دی قسم ہے جے دے دل دے اندر صدیق دا بغض ہے اونوں حوض کوثر دے جام نہیں ملنے، کیونکہ جویں صدیق میرے نبی دے روزے دے اندر آپ دے نال ہے ایویں جنت وچ بھی نبی دے نال ہوئے گا۔ آپ نے فرمایا میری امت دے اندر نا میرا صدیق حوض تے بھی میرا ساتھی ہوئے گا، میرے آقا لب بھر کے دین گے نا۔ حضرت صدیق اپنی جناب امت دے صحابہ نو لوکاں نو پلان گے۔ اپنے دل دے اندر صدیق دی محبت پیدا کر لے۔ نبی پاک علیہ السلام دے سارے صحابہ آپس دے اندر محبت رکھنے والے، آپس دے اندر عقیدت رکھنے والے، آپس دے اندر محبت دے اخوت دی فضا قائم کرنے والے سی۔ وہ حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ لو شوق سے نام صحابہ کا، کرو چرچا عام صحابہ کا، اگر طلب ہو جنت جانے کی لو پلہ تھام صحابہ کا۔ میرے نبی پاک علیہ السلام دے سارے صحابہ لا ریب تے بے عیب نے اللہ نے جنت دا وارث بنا دیتا ہے۔ پروانے کو چراغ اور بلبل کو پھول بس صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ دعا فرماؤ اللہ صحابہ دے ایمان والے صحابہ دے نقشہ قدم تے اطاعت محبت پیار دی توفیق عطا فرمائے۔ آئندہ جمعہ انشاءاللہ امیر المومنین امیر البر والبحر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت، آپ دی زندگی اور آپ دی حکومت دے بارے انشاءاللہ ہوئے گا۔ احباب بر وقت پہنچنے دی کوشش کرے جے۔ آخر دعوانا ان الحمدللہ۔ الحمدللہ۔